حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ دے دور خلافت دے اندر 18 ہجری دے اندر 65 سالی آ گئی ہیں۔ امام ذہبی رحمہ اللہ سیر عالم النبلا دے اندر لکھ دینے اتنی زیادہ 65 سالی آئی ہیں، مدینے دے وچوں اناج ختم ہو گئے ہیں، مدینے دے وچوں کھانا پینا ختم ہو گیا ہے، بارشاں نہیں آ رہی ہیں۔ سیدنا عمر رضی اللہ عنہ دے دور خلافت دے اندر 18 ہجری دے اندر اتنا بڑا 65 سالی آئی ہے کہ جنگل دے درندے باہر آ گئے نے، جنگل دے درندے رستیاں تے آ گئے نے، جنگل دے درندے بھی رستیاں تے بھکھے مرے پے ہوندے سن، جانور رستیاں تے مرے پے ہوندے سن۔ اتنی بڑی 65 سالی آئی ہے۔ حضرت عمر رضی اللہ عنہ اے مدینے دے والی، اے ریاست مدینہ دے امیر المومنین خلیفۃ المسلمین حضرت عمر رضی اللہ عنہ منبر رسول تے آئے، انج لوگ بیٹھے ہوئے نے۔ حضرت عمر نے 4 قسماں اٹھائیاں، کہنے لگے او لوگو 65 سالی آ گئی ہیں، غریب بھکھے مر رہے نے، یتیم مسکین بھکھے مر رہے نے، آج عمر دا بھی اعلان سن لو، آج تو بعد میں عمر اس منبر رسول تے اللہ دی قسم اٹھا رہا ہوں، میں عمر آج تو بعد گوشت نہیں کھاواں گا، میں عمر آج قسم اٹھا کے کہہ رہا ہوں، میں عمر آج تو بعد دودھ نہیں پیاں گا، میں عمر اللہ دی قسم اٹھا کے کہہ رہا ہوں، آج تو بعد میں عمر پنیر استعمال نہیں کراں گا، میں عمر چوتھی قسم اٹھا کے کہہ رہا ہوں، آج تو بعد میں عمر نو کوئی بندہ اپنے سالانے چ گھی پوندیاں نہیں ویکھے گا، گھی نہیں کھاواں گا۔ یہ 4 قسماں اٹھائیاں امیر المومنین نے، یہ ساری رعایا کہنے لگے، یہ سارے لوگ کہنے لگے امیر المومنین تہاڈا شان بڑا لائے، تسی اللہ دے نبی دے صحابی تہاڈا مقام بڑا لائے، اسی تانوں بھکھیاں نہیں ویکھ سکدے، تسی امیر المومنین ہو، امانت دار ہو، سانو تہاڈی امارت تے یقین ہے، تسی گوشت کھاؤ، سانو کسے قسم دا کوئی اعتراض نہیں، تساں رات نو جاگنا آندا ہے، تسی گھی بھی کھادا کرو، تسی دودھ بھی پیتا کرو، تسی پنیر بھی استعمال کریا کرو۔ سیدنا عمر کہنے لگے نا نا لوگو، جے میں پنیر استعمال کیتی، جے میں گوشت کھاندا رہا، جے میں دودھ پیندا رہا، جے میں گھی استعمال کردا رہا، کیوں استعمال کردا رہا، تے پھر مینوں اے دسو، مینوں غریباں دی بھوک دا کیویں پتہ چلے گا؟ او لوگ جنہاں دی روزی روٹی بند ہو گئی ہے، انہاں دی تکلیف دا کس طرح پتہ چلے گا؟ اج میں بھی وقت تے وزیر اعظم کولوں ریکویسٹ گزارش کرنا چاہنا، سوشل میڈیا دے ذریعے ساڈا پیغام جانا چاہیے سیاسی حلقیاں تک۔ اور وزیر اعظم صاحب، عزت مآب وزیر اعظم صاحب، جدوں بھی سیاست دا معاملہ ہوندا ہے بڑے خطاب کرتے ہو قوم دے نال، اے وی ریاست مدینے دا امیر المومنین ہے، اے وی ریاست مدینہ دا صدر اور وزیر اعظم ہے، اے وی قوم نال خطاب کر رہا ہے، تسی بھی ریاست مدینہ دے دعوے دار ہو، تسی بھی قوم نال خطاب کر دے ہو، تہاڈی زبان بڑی چلدی ہے، جدوں سیاست دا معاملہ آوے تسی بڑا سونی تقریر کرتے ہو، جدوں پی ٹی آئی تے سیاست دے معاملات ہون پھر کیوں تہاڈی زبان بند ہو گئی ہے؟ جدوں لاک ڈاؤن دے دن آئے نے، ریاست مدینہ دے حکمران نے منبر رسول تے اپنی قوم نال خطاب کر کے 4 قسماں اٹھائیاں، اج تو بعد ریاست مدینہ دا حکمران گوشت نہیں کھائے گا، اج تو بعد ریاست مدینہ دا حکمران دودھ نہیں پیے گا، اج تو بعد ریاست مدینہ دا حکمران پنیر استعمال نہیں کرے گا، اج تو بعد مدینے دی ریاست دا حکمران گھیو استعمال نہیں کرے گا۔ وزیر اعظم صاحب کرو بڑا دل، اسی تواڈے نال ہاں، ساڈیاں دعاواں تواڈے نال ہون گیاں، کرو نا اعلان، اج تو بعد وزیر اعظم تنخواہ نہیں لوے گا، کیونکہ مزدور دی مزدوری بند ہوئی ہے، وزیر اعظم دی تنخواہ بند ہوئے گی۔ وزیر اعظم صاحب کرو اعلان، جویں لاک ڈاؤن لگا ہے، انہاں مزدوراں دی مزدوری بند ہوئی ہے، تواڈے وزیراں دیاں تنخواہاں بند ہونیاں چاہیدیاں نے۔ تساں ملتان تقریب نال خطاب کیتا، کروڑاں روپے خرچ ہوئے، تساں روزانہ تقریبات نال خطاب کردے ہو، کروڑاں روپے خرچ ہوندے نے، وزیراں دیاں مراعات تے کروڑاں روپے خرچ ہوندے نے۔ وزیر اعظم صاحب کرو بڑا دل، جویں مدینے دی ریاست دے حکمران نے قسم اٹھائی ہے، میں گوشت نہیں کھاواں گا، میں دودھ نہیں پیاں گا، میں پنیر استعمال نہیں کراں گا، میں اج تو بعد گھیو استعمال نہیں کراں گا،
کرو بڑا دل تسی بھی تنخواہ نہیں لوگے تواڈے لکھاں تے کروڑاں روپے دیاں جڑیاں مراعات نے اے تسی نہیں لو گے غریباں نال احساس ہمدردی اینو کہندے نے اینو لاک ڈاؤن دا نام احساس ہمدردی نہیں غریباں دے نال انہاں دے نال ساتھ دین دا نام احساس اوے میں تے ویکھیا کئی وزیراں دے کتے سیر کردے ودے نے مرسڈیز دے اندر گڈیاں دے اندر غریب رولتے تے مرتے پے نے میں وزیر اعظم تک شاید میری آواز نہ پہنچے لیکن مسجد نمرہ دے غیرت مند مسلمانوں تسی دور دراز دے علاقیاں چاہندے ہو میں تواڈے تک تے اپنا درد مندانہ پیغام پہنچا سکدا نا میں تواڈے تک تے آواز اور کوئی کونسلر دا امیدوار ہے کوئی چیئرمین تے وائس چیئر دا امیدوار ہے کوئی ایم پی ایم این اے دا امیدوار ہے اور میرے عزیزو آؤ کرو انہاں غریباں دے نال ہمدردی کرو اعلان جویں ساڈے گھر وچ سالن پکے گا اوویں غریباں دے گھر وچ سالن پکے گا اور جویں ساڈی عید گزرے گی اویں غریباں دی عید گزرے گی اور میریاں بہناں ماواں تے بہناں جے چاند اج اس عید دے اوتے ڈبل سوٹ نہ بنائے تے کچھ نہیں ہو چلا غریباں تے یتیماں تے مسکیناں نوں سوٹ لے دو میں پیغام دینا چاہنا وا اس عید دے اوتے جے تسی تے میں سیر تے نہ جائیے کچھ نہیں ہو چلا اس سیر دے پیسے غریباں مسکیناں یتیماں تک پہنچا دئیے اج تو بعد سارے سیاسی امیدوار اور جتنے اس جمعے دے اندر سرکاری عہدیدار بیٹھے ہوئے نے جویں مزدوراں دی مزدوری بند ہوئی ہے اے تنخواہ دے حصے وچوں اج حصہ مقرر کر کے جان یار انہاں دی مزدوری بند ہو گئی ہے اساں انہاں نوں اپنی تنخواہ وچوں حصہ دیاں گے رب ساریاں بیماریاں دور کر دے گا سب ساریاں ٹینشناں دور کر دے گا رب ساریاں مشکلات آسان کر دے گا اور ایک کرونا شرونا ختم ہو جائے گا اودوں جدوں ساڈے دل دے اندر احساس ہمدردی آئے گی اے ریاست مدینہ دا حکمران ویکھیا نہیں تساں آپ پیدل چل رہے ہیں غلام اونٹ تے سوار ہے غلام سواری تے سوار ہے ریاست مدینہ دے حکمران نو ویکھو تے صحیح نا اور جسم تے جڑا کپڑا تے لباس پہنیا ہویا ہے 18 ٹاکیاں لگیاں ہوئیاں نے غلام نے نواں سوٹ پایا ہویا ہے اے سی ریاست مدینہ اللہ پاک اسے وجہ تو اعلان فرما رہے نے اے لوگو غریباں یتیماں نال مسکیناں نال تعاون تسی کریا کرو اللہ بھی پاک نے فرمایا سب تو بہترین اعلیٰ ترین اور برکت رحمت والا گھر اللہ دی زمین تے او گھر رہے جس گھر دے دروازے ہر ویلے غریباں واسطے کھلے رہندے نے جس گھر دے اندر غریباں واسطے دسترخوان لگا رہندا ہے جس گھر وچوں روٹی پک کے غریباں دے دروازے تے جاندی ہے میں ایویں اعلان نہیں کر رہا الحمدللہ مسجد نمرہ نے پیغام دیتا ہے تسی توجہ تے غور نہیں کیتی پچھلے سال جدوں لاک ڈاؤن لگا مسجد نمرہ وچوں پہلا اعلان ہویا جس غریب دے گھر روٹی نہیں پکدی جس غریب دے گھر سالن نہیں پکدا صبح اور شام اس مسجد نمرہ وچوں کھانا ملے گا سالن ملے گا یہ مثال قائم کیتی اس مسجد نے اور الحمدللہ پچھلے جمعے میں اعلان کیتا ہے میرے عزیزو اے عید اسی یتیماں تے مسکیناں نال گزاراں گے اللہ پاک رحمت اور برکت عطا فرمائے